قربان جاواں یہ رب کی عظمت پہ صدقے جاؤ، میں مالک کی شان پہ صدقے جاؤ، مقدر اپنا اپنا، نصیب اپنا اپنا، امداد اپنا اپنا۔ اے ادھر دیکھو، ادھر جناب یوسف علیہ السلام تے بہتان ہے، بچہ بول رہی ہے، ادھر جناب عیسیٰ علیہ السلام دی ماں مریم تے الزام ہے، بچہ بولتا ہے، ادھر صدیق دی بیٹی صدیقہ تے الزام ہے، آسمان تو رب سچا بولتا ہے، رب سچا بولتا ہے۔ عائشہ کی عزت کا دفاع کرنا، ماں عائشہ صدیقہ کے لیے بولنا، یہ رب کی سنت ہے۔ ہم جب تک زندہ رہیں گے انشاءاللہ ماں عائشہ کا تذکرہ کرتے رہیں گے، اس دنیا سے جائیں گے تو ماں عائشہ کا ادب سینے میں لے کر جائیں گے۔ اللہ اللہ اللہ، آقا دے پسینے نو میشن صاف کیتا، تنو شادی چادر دا مہکار بڑا سونا، ہر شاؤ تو مولا نے اے دتیاں سپائیاں نے، میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا۔ اللہ اللہ نے قربان جاواں محبوبہ، میں زبان اس بندے دی کھچ لواں، میں دی گردن تن تو جدا کر دیواں جڑا تہاڈی بیوی میری ماں عائشہ دے بارے گل کرے۔ اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے۔ حضرات دی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبی وچ اٹھے، سیدھے چلے گئے جناب سیدنا حضرت بکر صدیق دے گھر اندر۔ اما فرماندیاں نے میں کمرے دے وچ بیٹھیاں تے روئی جا رہیاں، سبھائی جا رہیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آمدہ پوچھے عائشہ کتھے وے؟ جی میری جناب ماں نے آکھیا، والدہ محترمہ نے آکھیا سونے ہوتی اندر ہوندی پئی نا، گال بلایا جائے، میں باہر آ گئی، انج اللہ دے پیغمبر بیٹھ گئے، میں آپ دے سامنے بیٹھ گئی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خطبہ پڑھیا، خطبہ پڑھ کے میرے آقا فرماندے نے عائشہ اگر کوئی گل بات انج دی ہے تے تو مینوں دس سکنی ہے، اللہ کو توبہ کیتی جا سکدی ہے نا۔ اما فرماندیاں نے میں کئیاں دناں تو روندی پئی ساں، میریاں سسکیاں بجیاں ہوئیاں سن، لیکن جدوں نبی پاک نے گل کیتی تے یکدم سسکیاں بھی رک گئیاں، یکدم آنسو بھی تھم گئے، حیرت جویں دل پتھر نہیں ہو جاندا جو ہو گیا ہے۔ تے میرے ابو جی بھی جناب دے صدیق بھی کول کھڑے سن، حجدہ میری والدہ محترمہ بھی کھڑیاں، تے میں کر کے اپنی والدہ والے اشارہ کیتا، تسی اللہ دے پیغمبر نال میرے والوں کو گل کرو نا۔ تے میری والدہ کہن لگی نا صدیقہ اے جا بڑی اچھی ہے تے گل کرم دی ساڈی ضرورت کوئی نہیں۔ تے میں اپنے بابا صدیق وال ویکھیا، بابا جی تسی کوئی گل کرو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال۔ تے میرے ابا جی بھی کہندے نے پتر ایتھے گل کرم دیاں ساڈیاں جرتاں کوئی نہیں، اے جا بڑی اچھی ہے، ایتھے اچھی بول پئی تے عمل برباد کتے نہ ہو جان۔ او کائنات دے لوگو دل خون دیاں سور ہوندا ہے، اے صدیق کیویں حق کھا سکدا ہے، اے صدیق ماذ اللہ کیویں جناب دے سارا کچھ لے بیعت نال کر سکدا ہے۔ صدیق تے میرے نبی دا دیوانہ تے پروانہ ہے۔ اللہ اللہ نے قربان جاواں حضرات دی وقار ہے۔ اما فرماندیاں نے پھر میں نے بولنا پیا تے میں عرض کیتی محبوب میرا حال تے جناب سیدنا حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ورگائے تے میں نے جناب یعقوب دا نام بھی بھول گیا، اینا میرے تے پریشر تے جناب دکھ تاری ہویا، اتنا روب تاری ہویا کہ میں نے جناب یوسف علیہ السلام دے والد دا نام بھول گیا۔ تے میں آکھیا میں حضرت یوسف علیہ السلام دے والد میں انج کر کے آکھیا، انج کر کے اللہ دے پیغمبر دے سامنے گل کی تھی، میں آکھیا محبوب میرا حال تے ہوئی ہے جو جناب دے یوسف علیہ السلام دے والد محترم دا قال ہے، تے میرا جواب بھی ہوئی ہے جو جناب دے یوسف علیہ السلام دے والد دا جواب ہے۔ کیڑا جواب ہے؟
فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. میں صبر کروں گی، صبر تو علاوہ میرے کو کوئی چارہ کوئی نہیں. اما فرماندیاں نے میں نہیں گل کہہ کے اندر چلی گئیاں تے اندر بہ کے جدوں میں بہ گئیاں تے میریاں سسکیاں بج گئیاں نے، اکھاں دے وچوں دارو قطاراں سو نکلن لگ پے نے تے میں اپنے اللہ دے حضور گلاں کیتیاں. میں کہا مولا کریماں تسی تے جان دیو کہ میرا دامن پاک ہے. اے میرے مالک میں تے جوانی چڑھن تو بعد بھی پہلی نظر پائیے تے اپنے محبوب محمد تے پائیے. میں تے اپنی عزت دیاں چادراں وچ کر کے بچایا ہے نا. مالکا تو تے جاننا ہے نا، تیرے تو علاوہ کوئی نہیں جاندا کہ معاملات کی نے. اما فرماندیاں نے میں روئی جا رہی ہوں، اپنی اللہ دے حضور دعا کیتی جا رہی ہوں. ادھر میں تھوڑا جا پیچھے مڑ کے ویکھی آئی نا، اللہ دے پیغمبر دی پیشانی تے پسینہ آ رہا. میں قربان جاواں، میں خصوصاً جس ماں دا تذکرہ کرنا چاہنا اج جس ماں دا میں تواڈے سامنے ذکر کرنا چاہنا. جان دے جس ماں دا نام کی گئے اے میری تواڈی او ماں ہے جن نے 18 برس دی عمر دے اندر اللہ دے قرآن زبانی یاد کر لیا. اے میری تواڈی او ماں ہے جن نے 18 برس دی عمر دے اندر اللہ دے قرآن دی تفسیر نو پڑھ لیا. اے میری تواڈی او ماں ہے جن نے 18 برس دی عمر دے اندر امت نو بڑے بڑے مسئلیاں تو آگاہ فرما دیتا. وہ لوگو میری تواڈی او ماں ہے جن نے 18 برس دی عمر دے اندر اللہ دے پیغمبر دیاں 2210 حدیثاں زبانی یاد کر لیاں. اے میری تواڈی او ماں ہے اللہ پاک نے جس ماں نے اعزاز عطا فرمایا ہے، جس ماں نے امت نو بڑے بڑے مسئلے دسے نے نا. اے میری تواڈی او ماں ہے جس نے امت نو مسئلہ دسیا ہے. اللہ دے پیغمبر غیب نہیں جان دے. اے میری تواڈی او ماں ہے جس ماں نے امت نو مسئلہ دسیا ہے کہ معراج دی رات اللہ پاک دا دیدار فیس ٹو فیس میرے نبی پاک نے کیتا. اے میری تواڈی او ماں ہے جس ماں نے امت نو غسل جنابت دے مسائل تو آگاہ کیتا ہے. اے میری تواڈی او ماں ہے جس ماں نے امت دیاں عورتاں نوں مسئلہ دسیا ہے مخصوص ایام دے اندر عورت اپنے خامد دا کھانا بنا سکتی ہے، عورت اپنے خامد دے کپڑے دھو سکتی ہے، عورت اپنے خامد دی خدمت کر سکتی ہے، عورت اپنے خامد واسطے جناب کھانا تیار کر سکتی ہے. اے میری تواڈی او ماں ہے جس ماں دی برکت دے نال اللہ پاک نے امت کو تیمم دی رخصت عطا فرمائی ہے. حضرات دی وقار اے میری تواڈی او ماں ہے جس ماں دی عظمت دی اندر اللہ پاک نے 18 برس دی عمر دی اندر 18ویں پارے دی اندر سورہ نور دیاں 18 آیات نازل فرما دتیاں نے. اے میری تواڈی او ماں ہے میں کہا کرنا اج دی ماں دے سر تے دوپٹہ کاٹن دا، اج دی ماں دے سر تے دوپٹہ پلچھی دا، اج دی ماں دے سر تے دوپٹہ فیصلہ باد دی ٹیکسٹائل مل دا بنیا ہویا. لیکن اس ماں تو میں صدقے جاواں اللہ پاک نے اس ماں دے سر تے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے. یہ او میری تواڈی ماں ہے. زندہ باد. اللہ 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 توجہ کرنا درائے کیڑی میری تواڈی ماں ہے. سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ مقدسہ عندلیبہ طاہرہ طیبہ ماں عائشہ صدیقہ گج کے کہہ رضی اللہ تعالی عنہ او کی شان دساں امی عائشہ بھائی جڑا ماں عائشہ دا بیٹا بیٹھا بولے باقی کو تکلیف نہ کرے ذرا کہو سبحان اللہ.
پتا چلے ان لوگوں کو جو کہتی ہیں کہ ہم عائشہ کو ماں نہیں مانتے، ارے ہم تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتے، یہ ہے بیٹی عائشہ کے، یہ ہے بیٹا عائشہ کا، یہ بیٹے ہیں بیٹی عائشہ کے، اور جب تک ماں عائشہ کے یہ بیٹے زندہ رہیں گے انشاءاللہ ماں عائشہ کی عزت و عفت کا چرچا کرتے رہیں گے انشاءاللہ۔ اللہ اللہ میں قربان جاواں او کی شان دسا امی شادا کی شان دسا امی شادا جدی شان دے وچ قرآن آیا، جدی در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، اتے بیٹی پاک صدیق دیئے اد شوکر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، حضرات دی وقار غور کر دے جانا دراؤ۔ اللہ پاک نے عائشہ دی عظمت دے اندر آسمان تو 18 آیتاں دا نزول کنج فرمایا، مختصراً بیان سنیے۔ حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ، اللہ دے پیغمبر جدوں بھی سفر اندر جایا کر دے اپنی ازواج متخرات دے درمیان پورا ڈالیا کر دے، جدا نہ نکلنا دا انہوں اللہ دے پیغمبر نہ لے کے جایا کر دے۔ شور کوٹیا میرے پیغمبر دی زندگی سواڈے واسطے مکمل مشعل راہ ہے۔ ایک روایت اندر آندا ہے اللہ دے محبوب پیغمبر ہر روز نماز جناب عصر تو بعد نبی پاک مغرب تک اپنی ہر بیوی دے گھر اندر جا کر دے سن 10-10 منٹ بیٹھنا۔ عائشہ تانوں کیڑی چیز دی ضرورت ہے؟ حفصہ تہاڈی طبیعت ٹھیک ہے؟ زینب تہاڈا کی گال ہے؟ ساریاں بیویاں دا روزانہ پتہ لینا۔ اور میں قربان جاواں اپنے پیغمبر دی سیرت تو ایتھے بندیاں 2-2 3-3 4-4 بیاہ کیتے نے، مہینہ مہینہ گھر ہی نہیں جاندے۔ یہ طریقہ غلط ہے، طریقہ ٹھیک نہیں۔ اوے اگر بیویاں کھون پھر انہاں دے درمیان انصاف کر، توجہ کرنا دارا۔ حضرات دی وقار میرے پیغمبر قرآن نکال دے، آج قرآن نکلے ہے۔ نبی پاک علیہ السلام غضبہ بنی مصطلق وغل جان دائرہ عبدہ رکھ دینے دے قرآن نکلے ہیں۔ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دا اما فرما دیا نے میں محبوب علیہ السلام نال تیاریاں پکڑ لیاں، ایک ہار میں جناب لے لیا۔ حضرات دی وقار اپنی بہنہ دے کڑوں آریاتاں میں ہار دے دے، میں نبی پاک علیہ السلام نال سفر تے جانے، منزل مقصود تے پہنچے، ٹھیک ٹھاک پہنچے، واپسی سفر شروع کر دیتا، ٹھیک ٹھاک کر دیتا۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے واپسی آمدے آمدے آنا آن دی ترتیب وے ایک حوض بنیا ہویا ہے، اونٹ تے رکھن والی ایک سواری ٹیپ دنی ہے، ڈولی ٹیپ دنی ہے، او دے اندر جناب میں بیٹھ جاندی، انہوں اٹھا کے اونٹ تے رکھ دیتا جاندا، انج کر کے سفر کیتا جاندا۔ اما فرماندیاں نے واپسی تے ایک جگہ تے پڑاؤ ڈالے ہے۔ اللہ اللہ نے قربان جاواں نبی پاک علیہ السلام دے صحابہ کرام مختلف جگہ تے اپنی اپنی ضرورت دے مطابق کوئی ریسٹ کر لگ پیا، کوئی کھانا کھان لگ پیا ہے۔ میں قضائے حاجت واسطے دور نکل گئیاں، واپس آئیاں۔ اللہ اللہ میں قربان جاواں تے ویکھیاں میری گل بالا غار موجود کوئی نہیں۔ میں دوبارہ دی تلاش وچ نکل گئیاں۔ جدوں میں چلی گئیاں تے پیچھوں اللہ دے پیغمبر نے کوچ کرم دا حکم دے دیتا ہے۔ ان دنوں دے اندر خواتین دبلیاں پتلیاں اللہ اللہ میرے والا حوض اٹھایا گیا، اونٹ تے رکھ دیتا گیا۔ سمجھائے بے کہ ماں ساڈی جناب ماں عائشہ صدیقہ حجرے جناب اس ڈولی دے اندر حوض دے اندر موجود نے۔ سفر شروع کر دیتا گیا، قافلہ روانہ ہو گیا۔ اما فرماندیاں نے میں واپس آئیاں،
की वेखिया है काफिला ते रवाना हो गया है ते जड़ा हार मैं लभदी पईयां ओ ऊंट दे नीचे पिया होया हार भी लभ गया लेकिन हुण काफिला ते रवाना हो गया है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपने एक सहाबी नूं पाबंद कीता ओ काफिले तो कुछ देर पीछे पीछे चलदा ताकि काफिले दे जान तो बाद काफिले दी जगह ते कोई चीज रह जाए कोई मामला बन जाए उठा के जनाब आ जाए ना। हज़रत ज़ी वक़ार मेरे नबी दे सहाबी ने जिन्ना दा नाम है हज़रत सफ़वान बिन मुअत्तर रज़ियल्लाहु तआला इंज करके आए ने ना। अम्मा फरमांदियां ने मैं वेख्या काफिला ते रवाना हो गया है ते मैं जनाब अपने उत्ते एक चद्दर ओढ़ लईए और चद्दर ले करके मैं आराम कर लग पईयां। मैं उस जगह ते लेट गईयां इस गरज दे नाल जदों पता लगेगा ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वापस जाणगे और जनाब मैनू ले जाणगे। हज़रत सफ़वान बिन मुअत्तर ने पर्दे दा हुक्म नाज़िल होण तो पहला मैनू वेखिया उन्हां मैनू दूरों पहचान लिया है ते दूरों पढ़ना शुरू कर दिता इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं उन्हां दी आवाज़ सुन के ते बैठ गईयां और उन्हां मेरे कोल लिया करके ऊंट नूं बिठा दिता मैं ऊपर बैठ गईयां। सफर शुरू हो गया है मदीना मुनव्वरा दे करीब पहुंचे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे काफिले दे नाल असीं भी जा करके मिल गईयां। अम्मा फरमादियां ने बस गल इन्नी हुई है इन्नी गल तो मुनाफिकां दे दिलां विच पता नहीं किहड़ियां किहड़ियां गल्लां आ गईयां पता नहीं किहड़ियां किहड़ियां बातां दिल विच बैठ गईयां। अल्लाह कोल दुआ करया करना अल्लाह मुनाफिकां कोलों बचाए। मुनाफिक तो भैड़ा कोई नहीं हुंदा मुनाफिक तो बड़ा चंगा लगदा है मिठियां मिठियां गल्लां करदा है सोहणियां सोहणियां गल्लां करदा है ते विचों पढ़िया हुंदा साड़दा। दुआ करया कर लैंज दे मुनाफिकां कोलों बचा के रखें दे ज़ी वक़ार। अम्मा फरमादियां ने मैं घर आई मेरी तबीयत खराब हो गई मैं बीमार हो गई कुछ दिन बीमारी विच गुजर गए ने ना तबीयत कुछ बेहतर हुई ना। खवातीन बाहर जाया कर दियां कदाए हाजत वास्ते मैं बाहर गईयां मिस्ता दी वालिदा भी मेरे नाल मौजूद है। वापसी आंदे जनाब जनाब ठेडा लग्या मिस्ता दी उम्मे मिस्ता नो उन्हें आखा ताइसा मिस्ता मिस्ता तबाह हो जाए बर्बाद हो जाए। अम्मा फरमादियां ने मैं उन्होंने की आख्या है इंज ना कहो ना मिस्ता ते बदरी सहाबी है ते बदरी सहाबी दे बारे इंज नहीं कहना चाहिए। अल्लाह अल्लाह ते कहन लगी आयशा तेनू पता ही नहीं किसे गल दा ते एडी भोली औरतें मदीने विच ते बड़ियां गल्लां बड़ियां फिरदियां ने मदीने विच ते बड़े चर्चे हुंदे फिरदे ने मदीने च ते तेरे बारे बड़ियां अजीबो गरीब गल्लां चलदियां पईयां ने। अम्मा फरमादियां ने मेरे पैरां थल्लों जमीन निकल गई है मैं बड़ी औखी हो के घर पहुंचियां हुण मैनू आइडिया होया इन्हां गल्लां दा अगे कभी मैं बीमार हो जाना ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा हर बार मेरा पता लेना। इस दफा मैनू वो मुहब्बत ते उनस भी नजर नहीं आया इस दफा अल्लाह दे पैगंबर दी मेरे नालों कराबत भी मैनू नजर नहीं आंदी पई। हुण मैनू समझ आई कि असर गल है वे जिहदी वजह तो अल्लाह दे पैगंबर भी मेरे करीब इतना नहीं बैठदे और आप दी मुवद्दत उल्फत भी हो ज्यादा कोई नहीं। मैं दिल अंदर सोचिया मैं अल्लाह दे पैगंबर को इजाजत लैनी इजाजत लैके ते जानी अपने मां बाप दे घर उत्थे जाके गल दा पता लैनी गल की है। अम्मा फरमादियां ने मैं अल्लाह दे पैगंबर को इजाजत मंगी सुनो मेरियो माओ बहनों माड़ी जी लड़ाई बन गई बुरका सिर ते मारिया ते जनाब बाहर नूं कच्छे दिता ते तुर पे जनाब अपने मापियां दे घर ना खामद नूं पुछया ना खामद नाल गल कीती। मां आयशा सिद्दीका दी सीरत विच सबक मिलता है खामद की इजाजत तो बगैर किते ना जाइए खामद की इतला तो बगैर किते ना जाइए। अम्मा फरमादियां ने मैं महबूब अलैहिस्सलातु वस्सलाम को इजाजत तलब की थी अगे इजाजत तलब करनी ना अल्लाह दे नबी ने जरूर पूछना आयशा वापसी कदों होएगी। ये मोहब्बत मेरे पैगंबर दी ये प्यार है मेरे पैगंबर दा आयशा दे नाल वो शोर कोटिया केड़े केड़े कंडे कढीए वो शोर कोटिया
کیڑیاں کیڑیاں گنڈا کھولیے اتھے تے گجڑا پئیاں پئیاں نے میں کیا کرنا کائنات کا بہترین پیار وہ ہے جو میاں بیوی کے درمیان ہوتا ہے کائنات کا بہترین لب وہ ہے جو میاں بیوی دے درمیان ہوتا ہے اتھے گنگا الٹی بہندی پئی ہے نا اتھے منڈا کڑی نو 125 تے بٹھائے تے کالج وچوں نسائے تے لجا کے جناب دور دور کتے آئس کریم کھوائے لوکاں دا نام رکھیا لو لوکاں دا نام رکھیا پیار تے جو میاں بیوی دی چنگی بن دی ہوے نا تے پوری برادری چ مشہور ہوندا بھی یہ بندہ رن مرید ہویا پھردا ہے پتہ نہیں بندیاں نو بندا کی جاندا ہے گنگا الٹی بہندی پئی ہے نا اللہ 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 نبی پاک پوچھیا کر دے عائشہ واپسی کب ہوگی لیکن اس دفعہ اللہ دے پیغمبر نے کوئی گل ہی نہیں کیتی اتھوں بھی میں اندازہ لگا لیا نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے نال ناراض نے اللہ دے پیغمبر ضرور جناب میرے بارے کدے غلط فہمی دا شکار اما فرماندیاں نے میں گھر پہنچیاں تے میری امی نے میرا استقبال کیتا ہے تے میں اپنی ماں دے گل نال لگ کے رون لگ پیاں میری آنکھاں چوں ہنجو وسن لگ پینے نا کائنات دے لوگو تیاں روندیاں نے تے ماپیاں دے گل نہ لگ کے یہ رب دا ندام ہے نا او جنہ تیاں دے ماتے زندہ نے او ماما دے گل نہ لگ کے روندیاں نے تے جنہ تیاں دیاں ماما ٹر گئیاں او کندہ نہ لگ کے روندیاں نے او بیچاریاں گٹھاں بچ سر دے کے روندیاں نے چوریاں اڈ کے رب کولوں دعا کریا کر آخری پیرے آخری ٹائم رات پچھلیے اللہ دے حضور دعا کرنا جڑیاں بہناں دکھی نے اللہ سکھ عطا فرما دے وے جڑیاں بہناں گھر دے معاملات اندر پریشان نے نا اللہ پاک انہاں دیاں پریشانیاں دور کر دے وے یا توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ رو رہیاں نے اکھاں دے وچوں دارو قطاراں سو نکل دے پینے اللہ اللہ تے آپ دی والدہ محترمہ نے آکھیا نہیں میری یہ تیے رونا پریشان نہ ہو غم نہ کرے اللہ اللہ میں قربان جاواں اما فرماندیاں نے اما میں کیوں نہ رواں کملی والے تے میرے نال ناراض ہو گئے نے اللہ دے پیغمبر دی محبت ہی میرے نال نہیں رہ گئی اللہ دے پیغمبر دا پیاری بیر نلو نہیں رہ گیا اما فرما دیاں نہ دن سکون ہے نہ رات نو سکون ہے دن بھی روندیاں لگ جاندے تے رات بھی روندیاں لگ جاندی ہے ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبی دے اندر پریشانی دی عالم دے اندر ایک دن جویا نبی پاک نماز تو بعد اپنے یاراں نو جمع فرمایا ہے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے خود ارشاد فرمایا ہے پھر فرمایا لوگو گل سنو نا ہن تے دشمناں دے تیر میرے گھراں تک پہنچ گئے نے مینوں کچھ مشورہ دیو نا مینوں کو گل بات دسو نا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی دے نال گل ہوئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر وچ کام کرنے والی خادمہ سیدہ بریرہ رضی اللہ تعالی عنہ دے نال گل ہوئی حضرت صدیق اکبر نے میاں پاک میرے نبی دے سامنے بیٹھے نے وہ لوگ صدیق دے دل وچ کوئی وڑ کے نہیں ویکھدا اج صدیق نو دکھ کتنا زیادہ ہے اللہ دی قسمیں ماپیاں نو تے تیاں دا غم بڑھیاں کر کے رکھ دیندا ہے ماں باپ نو بیٹیاں دا غم کمراں دوریاں کر کے رکھ دیندا ہے کئیاں تیاں دے غم نے ماں باپ نو قبری پہنچا دیتا ہے اللہ کول دعا کریا کرنا تیاں صدا سخی وسیا کرنا اللہ پاک بیٹیاں دا غم تے دکھ کسے نو نہ بخائے حضرت صدیق اکبر بھی نیویں پا کے بیٹھے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی کھڑے ہو گئے محبوب اجازت ہوے تے میں کو گل کرنا چاہنا وا جی جی فاروق اعظم کرو نا محبوب جی ایک گل دسو نا عائشہ نال نکاح تسی آپ کیتا ہے یا اللہ پاک نے کیتا ہے تے میرے آقا فرماندے نے سے پیارے عمر نکاح میں اپنی مرضی نال تے کیتا ہی کوئی نہیں ایتی اللہ پاک دی مرضی دن لویا ہے میری عمر فاروق نے میام چو تلوار نو کڈیا اور فرمایا محبوب گل سن لو نا ہن جڑا بندہ ہے شب دے بارے گل کرے گا میں دی گردن تن تو جدا کر کے رکھ دیواں گا واہ فاروق تو دس دیتا ہے ماں عائشہ کا دفاع کرنے والا سب سے پہلا کون تھا سب سے پہلا
پہلا عمر فاروق تھا، ماں عائشہ کی عزت کی دفاع کرنا، ماں عائشہ کے لیے بات کرنا، یہ میرے عمر فاروق کی سنت ہے، یہ میرے عمر فاروق کا طریقہ ہے۔ محبوبہ گردن تن تو جدا کر دے ماں دے جڑا ماں عائشہ دے بارے کو گل کرے نا، محبوبہ مینوں اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے، جڑا کائنات دا رب تواڈے رخسار تے کو مکھی دا بیٹھنا گوارا نہیں کردا، اور رب تواڈے بستر تے بری عورت دانا کیویں گوارا کرے گا؟ محبوب انج نہیں ہو سکدا، اے شب دے کردار اندر کوئی شک نہیں ہو سکدا۔ ادھر حضرت عمر فاروق دیاں گلاں نے، ادھر آسمان تو قرآن آ گیا ہے، فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ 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 محبوبہ اے جڑے گلاں کر دیتے نے، انہاں گلاں کرن والیاں نو آکھو پہلے میرے نبی وال تے نظر دوڑا کے ویکھ لو، والطیبات للطیبین والطیبون للطیبات، ہم نے پاکیزہ عورتیں پاکیزہ مردوں کے لیے رکھی ہیں، پوری کائنات میں میرے پیغمبر سے بڑھ کر کوئی پاکیزہ نہیں ہو سکتا۔ والطیبات للطیبین، اگر پیغمبر پاکیزہ ہے تو پیغمبر کی بیوی بھی پاکیزہ ہے، ماں عائشہ بھی پاکیزہ ہے، ماں عائشہ بھی مبرہ ہے، ماں عائشہ بھی طاہرہ ہے، ماں عائشہ بھی طیبہ ہے۔ ہم کتی سے کھینچ لیں گے وہ زبان جو ماں عائشہ کے بارے بولے، ہم کتی سے کھینچ کر کتوں کے سامنے ڈال دیں گے وہ زبان جو ماں عائشہ کے بارے بولے گی۔ ہم زندہ ہیں عائشہ کے بیٹے، ہم کٹ سکتے ہیں، مر سکتے ہیں، لیکن ماں عائشہ کے بارے ایک جملہ بھی نہیں سکتے۔ آقا دے پسینے نو مائیشہ نسا کتھے جیندے پیاں، یا اللہ کیڑے وطنہ بچ اسی وس دے پیاں تے کیڑے دور اندر، ایسا دور جس دور اندر ماں عائشہ تے تبرہ، اللہ ایسا دور جس دور اندر ماں عائشہ صدیقہ دی عزت دے عفت دان درا دی، اللہ دی کمیں دے دور اندر اسی وس دے پیاں۔ اللہ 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 آقا دے پسینے نو مائیشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، ہر شاؤ تو مولا نے اے دتیاں صفائیاں نے میرے سونے دی بیوی دا، لوگو میرے سونے دی، خبردار کو زبان کھولے، میرے سونے دی بیوی دا، میں قربان جاواں یہ رب کی عظمت پہ صدقے جاؤ، میں مالک کی شان پہ صدقے جاؤ، مقدر اپنا اپنا، نصیب اپنا اپنا، امداد اپنا اپنا۔ اے ادھر دیکھو، ادھر جناب یوسف علیہ السلام تے بہتان ہے، بچہ بول رہی ہے، ادھر جناب عیسیٰ علیہ السلام دی ماں مریم تے الزام ہے، بچہ بول دائے، ادھر صدیق دی بیٹی صدیقہ تے الزام ہے، آسمان تو رب سچا بول دائے، رب سچا بول دائے۔ عائشہ کی عزت کا دفاع کرنا، ماں عائشہ صدیقہ کے لیے بولنا، یہ رب کی سنت ہے۔ ہم جب تک زندہ رہیں گے انشاءاللہ ماں عائشہ کا تذکرہ کرتے رہیں گے، اس دنیا سے جائیں گے تو ماں عائشہ کا ادب
سینے میں لے کر جائیں گے اللہ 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 آقا دے پسینے نو مائے شن صاف کیتا تنوں شادی چادر دا مہکار بڑا سونا ہر شاؤ تو مولا نے اے دتیاں صفائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ نے قربان جاواں محبوبہ میں زبان اس بندے دی کھچ لواں میں دی گردن تن تو جدا کر دیواں جڑا تہاڈی بیوی میری ماں عائشہ دے بارے گل کرے اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے حضرات ذی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبی وچ اٹھے سیدھے چلے گئے جناب سیدنا حضرت بکر صدیق دے گھر اندر اما فرماندیاں نے میں کمرے دے وچ بیٹھیاں تے روئی جا رہیاں سبھائی جا رہیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آمدہ پوچھے عائشہ کتے وے جی میری جناب ماں نے آکھیا والدہ محترمہ نے آکھیا سونے ہوتی اندر ہوں دی پئیے نا گال بلایا جائے میں باہر آ گئی انج اللہ دے پیغمبر بیٹھ گئے میں آپ دے سامنے بیٹھ گئی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خطبہ پڑھیا خطبہ پڑھ کے میرے آقا فرماندے نے عائشہ اگر کوئی گل بات انج دی ہے تے تو مینوں دس سکنی ہے اللہ کول توبہ کیتی جا سکدی ہے نا اما فرماندیاں نے میں کئیاں دناں تو روندی پئی ساں میریاں سسکیاں بجیاں ہوئیاں سن لیکن جدوں نبی پاک نے گل کیتی تے یکدم سسکیاں بھی رک گئیاں یکدم آنسو بھی تھم گئے حیرت جویں دل پتھر نہیں ہو جاندا جو ہو گیا ہے تے میرے ابو جی بھی جناب دے صدیق بھی کول کھڑے سن حجدہ میری والدہ محترمہ بھی کھڑیاں تے میں کر کے اپنی والدہ والے اشارہ کیتا تسی اللہ دے پیغمبر نال میرے والوں کو گل کرو نا تے میری والدہ کہن لگی نا صدیقہ اے جا بڑی اچھی ایتھے گل کرم دی ساڈی جرت کوئی نہیں تے میں اپنے بابا صدیق وال ویکھیا بابا جی تسی کوئی گل کرو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال تے میرے ابا جی بھی کہندے نے پتر ایتھے گل کرم دیاں ساڈیاں جرتاں کوئی نہیں اے جا بڑی اچھی ہے ایتھے اچھی بول پئی تے عمل برباد کتے نہ ہو جان او کائنات دے لوگو دل خون دیاں سور ہوندا ہے اے صدیق کیویں حق کھا سکدا ہے اے صدیق ماذ اللہ کیویں جناب دے سارا کچھ لے بیعت نال کر سکدا ہے صدیق تے میرے نبی دا دیوانہ تے پروانہ ہے اللہ اللہ نے قربان جاواں حضرات ذی وقار اما فرماندیاں نے پھر میں نے بولنا پیا تے میں عرض کیتی محبوب میرا حال تے جناب سیدنا حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ورگائے تے مینوں جناب یعقوب دا نام بھی بھول گیا اینا میرے تے پریشر تے جناب دکھ تاری ہویا اتنا روب تاری ہویا کہ مینوں جناب یوسف علیہ السلام دے والد دا نام بھول گیا تے میں آکھیا میں حضرت یوسف علیہ السلام دے والد میں انج کر کے آکھیا انج کر کے اللہ دے پیغمبر دے سامنے گل کی تھی میں آکھیا محبوب میرا حال تے ہوئی ہے جو جناب دے یوسف علیہ السلام دے والد محترم دا قال ہے تے میرا جواب بھی ہوئی ہے جو جناب دے یوسف علیہ السلام دے والد دا جواب ہے کیڑا جواب ہے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میں صبر کروں گی صبر تو علاوہ میرے کول کوئی چارہ کوئی نہیں اما فرماندیاں نے میں نہیں گل کہہ کے اندر چلی گئیاں تے اندر بہ کے جدوں میں بہ گئیاں تے میریاں سسکیاں بج گئیاں نے اکھاں دے وچوں دارو قطاراں سو نکلن لگ پے نے تے میں اپنے اللہ دے حضور گلاں کیتیاں میں کہ مولا کریم تسی تے جان دیو کہ میرا دامن پاک ہے اے میرے مالک میں تے جوانی چڑھن تو بعد بھی پہلی نظر پائیے تے اپنے محبوب محمد تے پائیے میں تے اپنی عزت دیاں چادراں وچ کر کے بچایا ہے نا مالکا تو تے جاننا ہے نا تیرے تو علاوہ کوئی نہیں جاندا کہ معاملات کی نے اما فرماندیاں نے
میں روئی جا رہی ہوں اپنی اللہ دے حضور دعا کیتی جا رہی ہوں ادھر میں تھوڑا جا پیچھے مڑ کے ویکھی آئی نا اللہ دے پیغمبر دی پیشانی تے پسینہ آ رہا ہے اے وحی دی علامت ہے موسم گرمیاں دا ہوندا تے سردیاں دا ہوندا اے نبی پاک دے پیشانی تے پسینہ لگ جاندا پسینہ ویکھیا تے مینوں پتہ لگ گیا میرے محبوب تے وحی دا نزول ہوندا پیا ہے تھوڑی دیر گزری ہے نا اللہ دے پیغمبر دے پیشانی تو کر کے قطرات پسینے دے ٹپکن لگ پے تھوڑی دیر تو بعد میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آئی وہی دی کیفیت ختم ہو گئی ہے نا تے میرے آقا تبسم فرمایا ہے اما فرماندیاں نے اج میں کئی دنوں تو بعد محبوب نو مسکراندیاں ویکھیا ہے اج میں کئی دنوں تو بعد اللہ دے پیغمبر دے چہرے تے مسکراہٹ ویکھی ہے نا آقا فرماندے نے عائشہ ڈراؤ نا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کوڑا گئیاں میں تے کدی سوچیا بھی نہیں سی میرے باری آسمان تو اللہ قرآن نازل کر دے گا میرے دل وچ تے ہی گل سی اللہ پاک جبریل امین دے ذریعے دس دین گے عائشہ دا دامن پاک ہے لیکن مینوں نہیں سی پتہ اللہ پاک میں نہ چیز دی برات نو قرآن دا حصہ بنا لے گا ابھی پاک علیہ السلام دے کول آ کے بیٹھ گئیاں اللہ دے پیغمبر دی زبان چو قرآن دیاں تا نکل لگ پئیاں اللہ دے محبوب پیغمبر قرآن پڑھ دے جا رہے نے آسمان تو اللہ پاک نے قرآن دا نزول فرما دیتا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن آسمان تو عائشہ صدیقہ دی عظمت دے عفت دے بارے نازل ہو گیا اللہ پاک نے آسمان تو 18 تا نازل فرما دیتیاں عائشہ صدیقہ دی عظمت دے اندر عائشہ صدیقہ دی برات دے اندر عائشہ صدیقہ دی عظمت دے اندر اللہ اکبر فرمایا ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منهم ما اکتسب من الاثم اللہ پاک قرآن نازل کر دینے آسمان تو 18 تا اتریاں قرآن دیاں ماں عائشہ دی عظمت دے اندر کائنات دے لوگو اے میری ماں عائشہ نو اللہ پاک نے داد دیتا ہے جدوں تک قرآن پڑھیا جائے گا ماں عائشہ دی برات دا تذکرہ ہوندا رہے گا ہر رمضان مصلی تے کھلو کے کاری قرآن پڑھ دے ماں عائشہ دی برات دا اعلان کر دے جدوں میں کوئی سورہ نور پڑھ دے ماں عائشہ دی برات دا اعلان کر دے قیامت دیاں کنداں تک مسیتاں جو قرآن پڑھیا جائے گا ماں عائشہ دی برات دا تذکرہ ہوندا رہے گا قیامت آ جائے گی آسمان درام کر کے زمین تے گر جائے گا زمین اندر دراڑا پہ جان گیاں سمندراں چگاں لگ جان گیاں سورج مخالف سمت تو طلوع ہو جائے گا روز قیامت قائم ہو جائے گا میدان معاشر لگ جائے گا قاری قرآن آ جائے گا اللہ قاری قرآن نو کہن گے اقرا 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 برتقی برتل کما کنت ترتل فی الدنیا اے قاریہ مینوں قرآن تے پڑھ کے سنانا قاری رب دے جنت وچ قرآن پڑھے گا منزلاں چڑھے گا تے قرآن پڑھدا پڑھدا قاری 18ویں پارے تے آئے گا تے کی آکھے گا ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم قاری قرآن پڑھے گا والطیبات للطیبین والطیبون للطیبات مبرؤون مما یقولون لهم مغفرا او لوگ رب دے قرآن رب دا قرآن جدو کاری پڑھے گا من پھر رب دی جنت دے وچ بھی تذکرہ ہوئے گا تے ماں عائشہ دی برات دا ہوئے گا جنت دے وچ بھی تذکرہ ماں عائشہ دی برات دا میری ماں دی عظمت دا تذکرہ میری ماں کی عظمت کا تذکرہ تو تانے دے
تو دے تانے تیرے تانے مک جان گے ماں عائشہ دی عظمت و برات مکنی نہیں مکنی جنت دے وچ بھی تذکرہ ماں عائشہ دی برات دا ہوئے گا اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ بیٹی صدیق دیئے بی بی حبیب دیئے دیکھو نبی دا خادم صدیق دا گرانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ